رب تبارک و تعالی جل وعلا فرماندے نے اساں نے لوط علیہ السلام نو بھیجیا جدو انہاں نے اپنی قوم نو فرمایا سی اپنی قوم نو آکھیا ہے کیا تسی ایسی بے حیائی دے کم کر دیو ایسی بے حیائی دے کم کر دیو جڑی کہ تیاڈے تو پہلا کسے قوم نے ایک کام نہیں کیتا ایڈی برائی دے اندر ملوث ہو ایڈی وڈی برائی دے اندر ملوث ہو جڑا اس تو قبل کسے بھی ایک قوم نے کم نہ کیتا اس جہان دے اندر کسے بھی انسان نے ایک کم نہ کیتا جڑا تسا شروع کر چھڑے حضرت سیدنا لوط علیہ السلام نے جدو اپنی قوم نو سمجھائے اے قوم تسا کیڑی برائی دے اندر ملوث ہو گئے ہو اس قوم نے اگوں پھر تانا مارے اے پیغمبر لوط علیہ السلام نو تسی اپنا کام کرو تیاڈے نہ تانوں ساڈے کم نال کوئی غرض نہیں تانوں ساڈے نال کسے قسم دی کوئی غرض و غایت نہیں اسا جو کرنے ٹھیک کر دے پئے ہاں تانوں اس گل نال کی لگے جویں اج دے معاشرے دے اندر قوم آکھدی ہے اگر کوئی برائی دے اندر ملوث ہونے او بھی انہوں آکھیا جاوے او جلیا اے برائی چھڑ دے مصطفیٰ دی شریعت والے پاسے آ جا تے او جناب اعلی آکڑ دی وجہ نال آکھدا ہے اتنا برائی دی دلدلے چ پھسیا ہوندا او دے تے لعنت دی پھٹکار انج پئی ہوندی ہے حق نبی سرکار دا سن کے مولا تبارک و تعالی دا حکم سن کے پھر آکھدا ہے بھونک ماردا ہے آندا جا مولوی تہاڈا مولوی اعلی کام میں جا کے مسیتاں دے اندر بیٹھ جاؤ اساں جو کردے پئے ٹھیک کردے پئے میں مثال دے کے انا جویں شادی دا موقع ہوئے بندہ آکھے ہوئے لعنت نہ کھٹ شادی دے موقع دے اوتے انج دیاں برائیاں نہ کر میرے مصطفیٰ دی شریعت نو مد نظر رکھ آندا جا مولوی جا کے بیٹھ جا اے بندیا جا بیٹھ کے گھر وچ بیٹھ جا آپا برادری ناراض کرنی ہے آپا جو کرنے پئے ٹھیک پہ کرنے ہیں جو لعنت جو مقالہ پہ ملنے ہیں ٹھیک پہ کرنے ہیں او آکڑ جاندا ہے اللہ تبارک و تعالی جل وعلا نے قرآن مجید دے اندر ارشاد فرمائے میرے پیغمبر لوط علیہ السلام نے جدو اس قوم نو آنا کہ وہ قوم آکڑ گئی ہے آدھی ہے جاؤ پیغمبر لوط علیہ السلام جو تسی کرنے کرو سانو اپنے کام دے اندر مشغول رہن دو اللہ تبارک و تعالی دے پاک پیغمبر نے جدو انہوں نے اے حکم سنایا تباد رب تبارک و تعالی قرآن چنج بیان فرماندہ انکم لتأتون الرجال شہوتا من دون النساء اللہ تبارک و تعالی جل وعلا نے فرمایا اوے میری قوم ہائے قوم اوے قوم ایکڑی برائی دے اندر ملوث ہو حالانکہ اللہ تبارک و تعالی جل وعلا نے تیاڈے واسطے عورتاں نو پیدا فرمایا ہے بے شک تسی عورتاں نو چھڈ کے شہوت رانی دے واسطے مرداں دے کول جاندے ہو اپنی شہوت پوری کرن واسطے مرداں دے کول جاندے ہو او چلیو اللہ تبارک و تعالی نے تیاڈے واسطے عورتاں جو پیدا فرمائیاں نے خالق کائنات رب العالمین نے جدو تیاڈے لئے عورتاں پیدا فرمائیاں پھر تسا مرداں کیوں جاندے ہو لیکن عورت بھی جناب اعلیٰ انج نہ ہوئے کہ مت بندہ سمجھے اس تو کہ عورتاں صرف ساڈے واسطے مگر حلال طریقے نالے وہ حلال طریقہ میرے مصطفیٰ مدینے دے تاجدار دی شریعت دے مطابق نکاح مبارک ہے اللہ تبارک و تعالی نے مرد پھر حلال جو کیتی ہے اللہ وحدہ لا شریک مولا نے اے عورتاں مرداں لئے پیدا فرمائیاں نے کیونکہ اے دے اندر رب تبارک و تعالی نے مرد واسطے سکون رکھیا ہے اگے رب تبارک و تعالی جل وعلا فرماندے نے بل انتم قوم مسرفون بلکہ قوم تسی حد تو گزر جان والی قوم ہو اے قوم تسی حد تو ودن والے ہو اللہ تبارک و تعالی جل وعلا نے فرمایا اے حد تو ودن والی قوم رب تبارک و تعالی نے کنوں فرمایا حد تو ودن والی عورتاں نو چھڈ کے جڑے اغلام بازی مرداں ول رجوع کردے نے جڑے مرداں ول خیال کردے نے اللہ تبارک و تعالی نے فرمایا حد تو ود دے نے آ صدقے جاواں میرے رب تبارک و تعالی جل وعلا
دے حکم دے پابند ساڈے جسم دے وال وی نے حالانکہ ویکھ سر دے وال وددے رہندے نے داڑھی مبارک دے وال وددے رہندے نے لیکن بروٹے جڑے نے آبرو اے نہیں وددے جمنیاں جڑیاں گھندیاں نے اے اپنی حد دے اوتے قائم نے حالانکہ اے وی پوس کوئی جسم دا حصہ ہے سر دے وال جو وددے پئے نے داڑھی تے مچھاں جو وددیاں پیاں نے اسے چہرے دے اوتے جمنیاں کھڑیاں نے اے نہیں وددیاں اسے چہرے دے اوتے آبرو کھڑے نے اے نہیں وددے اسے جسم دے اوتے جناب اعلی بازو تے ہتھاں دے وال نے ہیں جی اے نہیں وددے پئے لیکن کیوں نہیں وددے حالانکہ جسم کوئی خوراک انہاں نوں اکو ہی پہ ملدی ہے اے وددے کیوں نہیں سر دے وال وددے رہندے نے اللہ وحدہ لا شریک مولا جل وعلا دے اے جناب اعلی جسم تیرا مسلمانہ اے پیا دسدا ہے رب تبارک و تعالی دے اے وال پابند نے اللہ وحدہ لا شریک مولا نے سر دے والاں تے داڑھی مبارک دے والاں نوں ودن دا حکم فرمایا اے وددے رہندے نے انہاں رب دے حکم دے اے پابند نے اگر بندے دے جسم دے وال نے او اللہ تبارک و تعالی دے حکم دے پابند نے ایک انسان ایسا ہے اپنے جسم تو بھی عبرت نہیں حاصل کردا اگر جناب اعلی کوئی ہاتھ دے ہتھاں پیراں دے وال اے ود جان بندہ انہاں نوں رکھدا نہیں کٹ چھڑدا ہے جڑا حد تو ودے اونوں کٹیا جاندا ہے اللہ تبارک و تعالی فرماندے نے او جڑا ساڈے حکم نوں توڑ دے گا جڑا ساڈے حکم نوں توڑ دے گا اللہ فرماندا جڑا ساڈیاں حداں توڑ دے گا میں رب العالمین اونوں رحمت اپنی نال جنت وچ نہیں سٹاں گا بلکہ اونوں جہنم وچ اپنا غضب فرما کے سٹاں گا او جنت اونوں ہی رب دے گا جڑا مصطفی مدینے دے تاجدار دی شریعت دا پابند رہے گا توجہ ہے توجہ ہے ہن دیکھنا یار ساڈے جسم دے جو وال نے جسم دے وال نے ہتھاں دے نے بازو دے نے اے ود دے نہیں جے ود جان تے بندہ رکھدا نہیں اسی طرح ہن داڑھی مبارک ایک مشت ودے ایک مشت تو کٹا لو سر دے وال شانیاں تک حکم اینا ہے اس تو تھلے ہوئے تے حرام ہے کٹواون دا حکم ہے معلوم ہویا جنی شریعت نے حد رکھی ہے اس حد تو اگے ودے تے کٹاون دا حکم ہے کٹاون دا حکم ہے ایک مشت داڑھی مبارک رکھے تے ود ہوئے تے کٹا لوے سر دے وال جڑیاں زلفاں نے کندھیاں تک جاون اس تو تھلے ہوئے حرام ہے کٹاون دا حکم میں ود گئیاں گناہگار اسی طرح ہتھاں تے پیراں دے اگر وال ود جاندے نے بازو دے وال ود جاندے نے آبرو بندے دے ود جاندے نے تے بندہ آبرو کٹوا لیندا ہے کیوں اس واسطے اے پابند کھڑے نے تے جے اگر اے پابندی تو اگے ٹر پین تے اینو کٹیا جاندا ہے اللہ تبارک و تعالی دسنا چاہندا انسان اپنے جسم نو تک اے میرے بندیا اپنے آپ نو تک کے تے تو عبرت حاصل کر جے حد تو اے ود جان جویں تو پسند نہیں کردا ساڈے حکم تو دیاں کوئی حداں ٹپ جاوے میں رب بھی اونوں پسند نہیں کردا اسی طرح اللہ تبارک و تعالی نے قرآن وچ بیان فرمایا کہ وہ قوم جڑی غلام بازی کردی سی حضرت لوط علیہ السلام دے قوم رب تبارک و تعالی نے فرمایا او حد تو ودن والے بن حالانکہ پیغمبر لوط علیہ السلام نے روکیا ہے وہ حد تو ودے نے حد تو ودے نے تے اللہ تبارک و تعالی دے نزدیک سب نالو بدترین ایہی کام میں رب نو جڑا سب تو ناپسند جنہوں رب بالکل پسند نہیں کردا حضرت سیدنا سلیمان پیغمبر علیہ السلام حضرت سیدنا سلیمان پیغمبر علیہ السلام آپ نے جنات نو جمع فرمایا حالانکہ پوری دنیا دے بادشاہ نے حضرت سیدنا سلیمان پیغمبر علیہ السلام نے جنات دے سردار نو بلا کے فرمایا او جنات دا شیطان کتے ابلیس کتے آؤ جنہ دا سردار کھائن لگا سلیمان پیغمبر علیہ السلام نو آؤ سونا میں پیغمبر علیہ السلام تیانو شیطان ملاؤنا وانگ حضرت سیدنا سلیمان پیغمبر علیہ السلام نو جنہ دا سردار لے کے گیا ہے
حضرت سیدنا سلیمان پیغمبر نے ویکھے سمندر دے اتے جناب اعلی اپنا تخت لا پانی دے اتے بیٹھا ہے جدو ابلیس ملعون بیٹھا ہے سونے پیغمبر سلیمان ویکھے تے واپس آ گئے نے واپس آئے نے ابلیس پیچھے دھوڑے آیا نے رب دے پاک پیغمبر سلیمان علیہ السلام میرے لیے کوئی لگتا ہے پیغام لے کے آئے ہو مینوں کوئی پیغام تے دے جاؤ آپ نے فرمایا منحوسا میں صرف ویکھنا چاہنا سا کتھے بیٹھا وے میں تے تینوں بالکل پسند نہیں سا کردا ویکھنا پسند نہیں کردا مگر میں صرف ویکھنا آیا وا کتھے بیٹھا وا کی دا مقام ہے چل آ جو گیا وے دس تیرے نزدیک سب تو تینوں پسندیدہ چیز کیڑی ہے حضرت سلیمان پیغمبر علیہ السلام نے جدوں فرمایا شیطان آندا ہے جڑی سب نالوں مینوں پسندیدہ عمل ہے تے جڑا رب تبارک و تعالی نو سب تو پسند و ناپسندیدہ عمل ہے جڑا رب نو ناپسند ہے مینوں سب نالوں زیادہ پسند ہے او کیڑا عمل ہے شیطان حضرت پیغمبر سلیمان علیہ السلام نو آکھدا ہے مینوں سب تو زیادہ پسندیدہ عمل اے اغلام بازی مرد مرد نال برائی کرن مرد عورت دے برتن جناب اعلی اصل مقام چھڈ کے دوسرے مقام تے برائی کرے مینوں سب نالوں اے زیادہ پسند ہے جنوں لواطت آکھدے نے اغلام بازی بد فعلی شیطان آندا مینوں سب نالوں اے زیادہ پسند ہے پر رب تبارک و تعالی نو سب تو اے ناپسند عمل ہے اللہ وحدہ لا شریک مولا اس عمل نو ناپسند فرماندا رب پسند ہی نہیں فرماندا وہ صدقے جاواں سجنا حضرت سیدنا سلیمان پیغمبر علیہ السلام نے جدو اے ابلیس کلو سنیا ابلیس آندا مینوں سب تو پسندیدہ عمل ہے ہن ابلیس دے نزدیک سب تو زیادہ اے ہوئی پسندیدہ عمل ہے وہ جڑا بندہ اے کام کرے گا جڑا اس برائی دے اندر ملوث رہے گا وہ ابلیس ملعون نو خوش کردا ہے تے جڑا اس کام دے اندر مشغول رہندا ہے اور رب نو ناراض کردا ہے تے اللہ تبارک و تعالی دی ناراضگی اللہ رب العالمین جل وعلا دی ناراضگی بندے دے واسطے دونوں جہاناں دی بربادی ہے رب تبارک و تعالی دی رضامندی انسان واسطے دونوں جہاناں دی کامیابی ہے دونوں جہاناں دی کامیابی ہو صدقے جاواں اے ہوئی فیصلہ اے حضرت سلیمان پیغمبر علیہ السلام دی گل سنائی ہے آتے نو دے متعلق حضرت سیدنا خالد بن ولید رضی اللہ تعالی عنہ پہلی قسط دے اندر بھی میں بہت زیادہ گلاں کر چکیا ہاں لیکن ہن جناب اعلی اے تینوں سنانا پیا او دے اندر بھی کافی مسائل ہیں بڑا کچھ جناب اعلی او دے اندر دلچسپ واقعات نے جدے تو بندہ بڑی عبرت حاصل کر سکدا ہے مگر اس گل دے اندر میں تینوں اے جناب اعلی اس موضوع دے اندر اس قسط دے اندر کچھ انج دیاں گلاں سناواں جڑیاں معاشرے دے اندر فتنہ بنیاں پیاں نے جدے فتنے دے وچوں جناب اعلی ہن آپا بچنا ہے او دے اندر میں گلاں واقعات بیان کیتے سی ہن آپا بچن دا کوئی سبب وی تے ویکھنا ہے کوئی بزرگاں نے دین دا طریقہ اپنا کے ویکھنا ہے فرماندا رب تبارک و تعالی جدوں نظر رحمت ہٹا لوے اس بندے دا بیڑا غرق ہو جاندا ہے تے جدے ول مولا دی رحمت دی نگاہ آ جاوے او بندہ شیر ربانی ورگا کامل رب دا فقیر بن جاتا ہے